من دو اللہ تو علاوہ الہ کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، داتا کوئی نہیں، چوڑیاں بھرن والا اللہ تو علاوہ چوڑیاں بھرن والا کوئی نہیں، اللہ چوڑیاں بھرن والا ذمہ ہو ذمہ ہو ذمہ، رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے، ہو ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے، ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے، توجہ کرنا او جویں بندیا تیرا سر ایک گئے، جویں بندیا تیرا سر ایک گئے، جویں بندیا تیرا سر ایک گئے، یہ میرا برحمان دا در ایک ہے، یہ میرا برحمان دا در ایک ہے، یہ میرا برحمان دا در ایک ہے، تیرے سر نو بھی رب نے بنایا، او تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے، اللہ شارگ تو نزدیک دسے، اللہ شارگ تو نزدیک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، او دا جگ تے او دا جگ تے کوئی نہ شریک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، او کفو و نحد کہلایا، او کفو و نحد کہلایا تو غیراں کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے، میرے گھر تساں دے پیرو مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، اللہ لا الہ الا هو الحی القیوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما، وهو العلي العظيم.